70,000 درہم دی پگڑی پہن دے سن غوث پاک چور نو خیال آیا جے ہووے نہ تے پگڑی چورا کے لے جاواں نسلاں بیٹھ کے کھاون گیا چور آکے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا تے عشاء دی نماز پڑھ کے غوث پاک ہن نفل پڑھنے شروع ہو گئے او دا خیال سی بابا سویں تے میں جاواں تے بابا کتھے سویں بابے دی زندگی دے 40 سال جاگ دے گزر گئے سن غوث پاک نے 40 سال عشاء دے وضو نہ فجر دی نماز پڑھی ہے 15 سال لگاتار ایک پاؤں تے کھلو کے آپ نے ایک رات ایک قرآن پاک دی تلاوت کی تھی انہوں خیال آیا بابا سویں تے میں جاواں تے بابا کتھے سویں وہ ساری رات چھپے آ رہا ادھی رات رات ڈلی تو انہوں خیال آیا بابا تے نفل پڑھی جاندہ تے میں تے جاواں انہیں پگڑی چکی ٹرے آنا تے دروازے کھل گیا تے اکھاں نبینہ ہو گئی واپس آوے تے ٹھیک ہو جاوے دروازے وال جاوے نبینہ ہوئے نہ جان جوگا تے نہ رہن جوگا چار پائی دے نیچے چھپ کے روندہ رہا کہ میں آج کتھے آ گیا تہجد دی نماز دا ویلا ہے تے غوث پاک دا دروازہ کھڑکیا آپ نے پوچھا کون باروں آواز آئی کہ میں حضرت خضر علیہ السلام آیا آپ نے فرمایا کدھر آئے ہو عرض کی تھی حضور فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے میں کتب لینا آیا غوث دی ڈیوٹی ہوندی ہے کتب بنانا تے خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے چھوڑ کے آنا ڈیوٹی تے عرض کی تھی حضور کتب فوت ہو گیا میں کتب لینا آیا غوث پاک نے فرمایا صبح کے لے جایا جے کو مرید کتب بنا کے دے دے مانگے تے خضر علیہ السلام فرمان لگے کہ صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڑی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندہ تے خضر فرمان لگے پھر کتب دیو غوث پاک نے دروازہ کھول کے فرمایا کتب لانا جے تے منجی دے نیچے لکیا او چار بھائی دے نیچے لکیا جے خضر علیہ السلام نے بازو پڑھ کے فرمایا چلو کتب جی کہنے لگا جی میں تے چورا فرمایا بوئے غوث دی آیا ہے چپ کر کے لگا جاؤ آیا چور سے چلیا کچھ ہونے کوئی نگاہ کر کے غوث پاک نے چور نو کتا بنا دیتا او چور کتا بن کے بغداد دی گلیاں وچ جاندا ہے نالے رولا پاندا جاندا ہے کہندا لوگوں اس بابے دی غلامی کر لو جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا غلاماں نو خالی کیویں جان دے